اس گل تو پوری دنیا آگاہ ہے کہ یزید نے شبیر تو بیعت کا مطالبہ کیتا، حضور نے اس بیعت تو انکار کیتا۔ اس انکار تو بعد حضور نے مدینے چوں نکلنا مناسب سمجھا اور مناسب سمجھ کے مکے دا سفر اختیار کیتا تاکہ حج تے آن والے لوگوں آگاہ کیتا جائے کہ یزید دا مقصد کیا ہے۔ حضور مدینے تو نکل کے مکے آئے نے تاکہ عوام آگاہ کیتا جائے، کیونکہ اس دور وچ اجتماع اگر کوئی ہو سکتا سی سب تو بڑا تو صرف حاجی ہو سکتا سی۔ حج دے ہاں حاجیاں اور اس اجتماع نو حضور آگاہ کرنا چاہتے سن کہ دین نال یزید کرنا کی چاہتا ہے۔ اس آگاہی دی مہم تے سرکار امام حسین علیہ السلام نے مدینہ چلے۔ اس گل تو پوری دنیا آگاہ ہے کہ جس شدت نال یزید نے حضرت امام حسین علیہ السلام تو مطالبہ بیعت کیتا ہے، اس شدت نال کسی اور نال اس مطالبہ بیعت نہیں کیتا، اور جس شدت نال شبیر نے انکار کیتا ہے اس شدت نال کسی اور انکار بھی نہیں کیتا۔ میرے محترم سامعین، کمال ہے کہ اگر تاریخ اسلام نو اٹھا کے دیکھا جائے تو یزید دی بیعت کرن والیاں دا تذکرہ اس قدر نہیں جتنا یزید دی بیعت تو انکار کرن والے شبیر دا تذکرہ موجود ہے۔ یہ دا مطلب ہے بیعت کرن والیاں دا وہ وزن نہیں جتنا انکار کرن والے دا وزن۔ میں چونکہ اذان تک پڑھنا چاہنا تے وہ میرے ذہن چ میرے محترم سامعین اصل ہویا کہ یزیدیت دیاں کئی صفتاں تو سنیاں ہوئیاں، اے بھی یزیدیت ہے، اے بھی یزیدیت ہے، اے بھی یزیدیت ہے۔ آج میں کچھ ایک لفظ کا اضافہ شاید کر سکوں اور میں ایک گل کر رہا کہ اللہ پاک نے جنہ چیزاں نو خصوصیت دیتی ہے انہاں چیزاں نو عمومیت چ لے آنا یزیدیت۔ میں دوبارہ عرض کر رہا جنہ چیزاں نو اللہ نے خصوصیت دیتی ہے انہاں نو عمومیت چ لے آنا یزیدیت۔ جڑیاں اللہ نے خاص کیتی ہیں انہاں نو عام کر دینا۔ اللہ نے خاص کیتی ہوئے اس چیز نو بندیاں دی ذہنیت وچ عام کر دینا، اے ہی یزیدیت۔ یعنی جڑی اہمیت اس خاندان دی اللہ بنائی، اگر وہ اہمیت لوگاں تے ذہن چ رہندی، خدا دی قسم یزید جیسے دی بیعت ہی کوئی نہ کرے۔ لوگاں تے ذہن وچ اس خاندان دی وہ اہمیت باقی نہ رہی، اور اس دور دے علماء سو نے لوگاں تے ذہن وچ عمومیت پا دیتی، حالانکہ وہ خصوصیت سی۔ ورنہ یزید جیسا عام بندہ شبیر جیسے خاص بندے سے، سبحان اللہ، دوبارہ عرض کر رہا ہوں، یزید جیسا عام بندہ شبیر جیسے خاص انسان سے بیعت کا مطالبہ کیسے کرتا اگر اس خصوصیت کو عمومیت میں نہ بدلا جاتا؟ مثلا میں دو تین مثال عرض کر کے اس آیت مجیدہ دوبارہ پڑھنا جڑی میں پڑھی۔ خالق کائنات نے ایک آیت میں فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اس آیت مہربانی اس مجمع میں دسنا آسان ہے بڑا کہ یہ خصوصیت کی، کیونکہ جی میں آیت پڑھی ہے مجمع چوں میرے آنکھوں تو بغیر درود دی آواز آئی۔ یہ مطلب ہے کوئی بندہ اس یزیدیت جتنا بھی پھیلا دے انہاں بندیاں تے اس واسطے اثر نہیں کہ جی میں آیت تطہیر پڑھی ہے انہاں درود پڑھ کے دسیا ہے کہ خصوصیت صرف اہل بیت ہے۔ مہربانی، بہت شکریہ۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ ہر بندے کے لیے درود پڑھ کے واضح کیتا ہے کہ یہ جڑی یطہرکم تطہیرا والی خصوصیت ہے یہ صرف یا مصطفیٰ چے یا مصطفیٰ دی آل ہے۔ نبی پاک نے ان خصوصی بنانے واسطے پورا گھر بھی استعمال نہیں کیتا، گھر دے وچ وکری پھر چادر استعمال کیتا۔ پہلے گھر بھی استعمال کیتا، پھر اس گھر میدان میں نہیں گھر، پھر گھر دے وچ ایک چادر، پھر اس چادر دے وچ لے آ کے خصوصی طور تے خاص لوگاں تو فرمایا اللہم ہؤلاء اہل بیتی، میرے اللہ یہ ہے میرے اہل بیت۔ اللہ نے آیت نازل کر کے آخیا میں تو بھی تو انہی کے متعلق ارادہ رکھتا ہوں کہ ان کو ایسا پاک رکھا جائے جیسے پاک رکھنے کا۔ پھر لوگوں نے ان میں خصوصیت نو عمومیت بدلنے واسطے تسی کتاباں پڑھو گے تے حیران ہو گے، میں پڑھنا جی تے میں حیران ہونا، لوگوں نے ان خصوصیت نو عمومیت چ لیاون واسطے آکھنا شروع کر دیتا وہ کلے یہی تے پنج نہیں سن، اور بھی اہل بیت سن، وہ بھی اہل بیت سن، وہ بھی اہل بیت سن، گھر چ بیویاں سن وہ بھی اہل بیت نے، گھر چ ہور صحاب سن وہ بھی اہل بیت نے، گھر چ ہور کام کرن والے سن وہ بھی اہل بیت نے۔ اللہ دے بندے اگر سارے دی گل ہوندی تے چادر نہ ہوندی۔ یہ جی پنیاں تے چادر آئی ہے خصوصیت اصل ہے، میں نے یہ دو لفظ یاد رکھنا جی، خصوصیت اور عمومیت۔ انہاں خصوصی لوگوں عمومی کرنے واسطے فرمایا وہ بھی بچ، حالانکہ انہاں وچ تجھے شامل نہیں ہو سکتا۔ اتھے حضور دی ایک زوجہ سن ام المومنین جنہاں کو امینۃ الرسول بھی کہا جاتا ہے، حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا، انہوں نے عرض کی حضور میں اندر آ جاؤں، حضور میں اندر آ جا۔ حضور نے فرمایا نہیں تو اپنے مقام تے ٹھیک ہے، تیرا اپنا ایک مقام ہے تو اپنے مقام تے ٹھیک ہے، انہاں وچ شامل نہیں ہو سکتی۔ چکوال کا مینوں پتہ نہیں، ساڈے ضلع وچ جڑی زوجہ دے رشتہ دار ہوندے نے بڑے اہم ہوندے ہیں،
देखो जी मैं तुहाडी एवं गल शुरू कर दिया, मैं अपनी गल करदा कि साडे इलाके में जिहड़ी सौजा मोहतरमा हुंदे ने उन्हां दे रिश्तेदार बड़े अहम ने। यानी उहदा भरा आया होवे ते अहम है, उहदे वालिद आए होण ते अहम है, ब्रदर इन लॉ, मदर इन लॉ, सिस्टर इन लॉ, ये सारे लॉ के जिन्हें कानूनी रिश्तेदार होंगे ने, यानी उन्होंने लॉ के रिश्तेदार किया जाता है। मदर इन लॉ कानूनी माँ, फादर इन लॉ कानूनी बाप, सिस्टर इन लॉ कानूनी भैन, वो जी साली होंगी है वो कानूनी भैन होंगी। जी माँ साढ़े इलाके की गल करना, मैं तुहाडी गल नहीं कर, इत्थे जिहड़ी भी सूरत होवे साढ़े इलाके जी सस होंदी है वो कानूनी माँ है, जिहड़ा सौहरा है वो कानूनी बाप है, ते जिहड़ी साली है वो कानूनी भैन है। ये कानूनी रिश्तेदार होंदे ने। अगों कानून ज़रबां तकसीमां जाए ते फिर बीवी दा, फुफी दा पुत्तर, ओहदे मामे दा पुत्तर, ओहदा अगों मामे दा पुत्तर, साले यार वो होर ओहदी बीवी दा, ओहदे भरा दी अगों बीवी, बड़े जह रिश्तेदार इस ज़ौजा दी वजह तो वध जांदे। वो जिन्ने रिश्तेदार अगों वधदे ना वो मरकज़ बीवी हुंदी, ज़ौजा उस ज़ौजा दी वजह तो ओहदी मां, ओहदी भैन, ओहदा भरा, ओहदा चाचे दा पुत्तर, ओहदे मामे दा पुत्तर, ओहदा फुफी दा पुत्तर, अगों तो फिर जिन्ने मर्जी बधा लो। पैगंबर ने मरकज़ नूं डक छड़िया, गौर ही नहीं फरमाया, मौला तुहानू जज़ाए खैर दे। पैगंबर इस्लाम ने जिहड़ा मरकज़ ने जिहदे अगों रिश्तेदारियां होईयां सन, ज़ौजा नूं डक के रसूल दस्सिया, जदों इन्हां विच ज़ौजा नहीं आ सकदी, ज़ौजा दे रिश्तेदार कैसे आ जाण। मौला तुहानू जज़ाए खैर। एक खसूसी लोग ने इनू अमूमियत बदलने वास्ते वो भी बिच पा लो, वो भी बिच पा लो। मैं एक गल मैं भी करनी है, मैं अर्ज करना यार कुरान मेरे सामने, तुसी दसो अगर आप सब नबी के अजीजों को और रिश्तेदारों को सिर्फ आप अमूमियत में लाते हैं ताकि इन पांच की खसूसियत न रहे, खसूसियत को मिटाने के लिए इसको अमूमियत में लाते हो, तो फिर कोई क़यामत तक जवाब दे सकता है? अगर सारे ही एक जैसे पाक थे और सारे ही अहले बैत थे और नबी के सारे अजीज ही जो ताहिरा हीरा में थे, तो मस्जिद में दरवाजा एक ही क्यों खुला था? बाकी दरवाजे क्यों बंद कर दिए गए? सहाबा ने अर्ज की या रसूल अल्लाह हमारे दरवाजे बंद क्यों? फरमाया अल्लाह ने करवाए हैं। अली का खुला क्यों? फरमाया अल्लाह ने खुला लिखवाया है। सहाबा पूछा क्यों? साढ़े इल्म में इजाफा हो गया। हुजूर ने फरमाया ये मस्जिद है, इसमें सीधा वो आ सकता है जो हर वक्त पाक हो, जिसमें पलीदी आती ही ना हो। तुम कभी पाक होते हो कभी नहीं होते, ये अली का घर है जिसमें सारे हर वक्त पाक हो। जी मैं जी एक खसूसियत है कि नहीं इस खानदान, इन अमूमियत च लिया के सारे अहले बैत करार दे दिता गया। ये भी सुन एक हो रात पढ़ना, खुद शुक्रिया, एक हो रात पढ़ना। अल्लाह पाक ने फरमाया कुल ला असअलुकुम अलैहि अजरन इल्लल मवद्दत फिल कुर्बा। मशहूर है, इनसे कह दीजिए कि हम कुछ भी नहीं तुमसे सवाल करते, सिर्फ ये सवाल करते हैं कि कुर्बा से मोहब्बत रखना। इस खसूसियत नूं अमूमियत च लियाउण वास्ते मैनूं अंदरों तो मौलवियां लिख छड़िया। नबी पाक ने फरमाया था मुझे अल्लाह कह रहा है इनसे कह दे कि मैं तुमसे कोई सवाल नहीं करता, सिर्फ एक सवाल करता हूं कि अपने अपने करीबियों से मोहब्बत रखो। किदे नाल है सदके जाओ, अपने अपने रिश्तेदारां नाल, अपने अपने करीबियां नाल मुवद्दत रखनी है। ये पैगंबर इस्लाम ने फरमाया। चलो इस तरह कर लो, ਇਹਦਾ मतलब है जे अपने अपने करीबियां नाल मुवद्दत रखनी सी ते मुहब्बत रखनी सी, सहाबा कराम ने अपने करीबी छड्ड के नबी दा कलमा क्यों पढ़िया? सर उठाओ यार, कमाल है। लोगों ने किबला अपने करीबी छड्डे ने ते सरकार दा कलमा पढ़े। जे अपने अपने करीबियां ने मुहब्बत ना ना, अल्लाह फरमाए तुम में से मुसलमान हो ही वो सकता है जो माँ बाप से भी ज्यादा रसूल से मोहब्बत करे, जो रिश्तेदारों से ज्यादा भी रसूल से मोहब्बत करे। अपने अपने रिश्तेदारों की मोहब्बत वाजिब नहीं, मोहब्बत उन्होंने भी वाजिब है जो पैगंबर के करीबी ने। इस खसूसियत को अमूमियत से जोड़ने वास्ते उन्होंने फरमाया अपने अपने करीबियों नाल मोहब्बत करो। चलो इंज कर लो, जो मेरे करीबी ने उन्होंने मैं करा, जो तुहाडे करीबी ने उन्होंने तुसीं करो। बड़े करीबी रिश्तेदार नूं मैं विच पा लवां, बहुत करीबी रिश्तेदार गड्डी च पा लवां, अपने करीबी रिश्तेदार नूं ते मुहब्बत नाल पावां। वो बूटा चो पैर कड्डे ते जराबां धुपियां नूं 6 महीने हो गए। मैं उहदी गल पे करना जिन्होंने करोना नहीं, करोने वाले बंदे का नक ही मुक गया होंगे ना, उन तो बू खुशबू आती नहीं ना, वो भावें किमें बह जाए जिहदी कुवत शामत ठीक है। जराबां जिहड़ियां होंदियां ना तौलीए दियां, उन्होंने देर तक पाई रखी ना बूटां दे विच, जो पैर कड्डिए फिर जिहड़े रंग लगदे ने, मेरा ख्याल है तुहानूं पता ही होगा कुछ। उन्होंने मैं करीबी अजीज नूं मुहब्बत नाल गड्डी च पाया ते जिहड़े मेरे उस पैर कड्डिया बूट चों ते मैं ही आखण लग पिया कित्थे उतरना जे, रस्ते च कोई काम तो नहीं जे। ਇਹਦਾ मतलब है वो जिहड़ी मुहब्बत सी वो नफरत च तब्दील हुई है। उत्थे मैं बेबस है, मैं बेबस है। बहुत शुक्रिया जो करीब तो सुन रहा, मैं बेबस हाँ क्योंकि वो काम ही ऐसा हो गया
کہ وہ پھر نفرت ہو جاتی، محبت بھی کیتی نہیں جاتی وہ بھی ہو جاتی، نفرت بھی کیتی نہیں جاتی ارادے نال وہ بھی ہو جاتی، جدوں تک وہ بدبو والا عیب نہیں سی میں محبت کردا سی۔ مولا تانوں جزا دے۔ میں گڈی دی گل کیتی ہے قبلہ تواڈے کول ایتھے بندہ آ کے بیٹھ جانا اس قسم دی جراباں تے تساں اٹھ کے یا ایتھے آ جانا تے یا اونوں آکھنا یار قرآن دا نام یا جراباں دے کتے لا لے، پیر دھو کے آ مجلس شبیر دی پاک و پاکیزہ مسجد دا کام ہے، ماحول سارا امام بارگاہ تو یار کیویں دا ایتھے آ گئے؟ یہ مطلب طے ہو گیا کہ محبت ادوں دیر تک سی جدوں تک اودے وچ عیب نہیں سی، جویں ہی عیب آیا محبت آپ ہی نکل گئی تے نفرت نے دی جگہ لے لئی۔ تینوں قرآن دا واسطہ ہی من جا، اللہ کسی بندے تے انہاں بوجھ نہیں پاندا جس وہ قابل نہ ہوئے۔ اللہ فرماتا ہم وسعت سے زیادہ بوجھ نہیں ڈالتے۔ اللہ کسی ایسے دی محبت مانگ ہی نہیں سکتا جدے وچ کوئی عیب ہو۔ کیا بات ہے مولا بھائی تانوں جزائے خیر۔ محبت اس کی مانگی جا سکتی ہے جس میں کوئی عیب نہ ہو۔ یہ مطلب ہے نبی دے قریبی رشتہ دار ہی ہور نے جنہاں وچ کسی قسم دا عیب نہیں۔ طاہر القادری صاحب نے کتاب لکھی ہے، کتاب کا نام ہے حسن المآب فی ذکر ابو تراب۔ ممکن ہے میری یہ گھڑی موجود ہوئے، وہ فرماتے ہیں قالوا یا رسول اللہ من قرابتک ہؤلاء الذین وجبت علینا مودتهم۔ صحابہ نے پوچھا یا رسول اللہ آپ کے وہ قریبی ہیں کون جن کی مودت ہم پہ واجب ہو گئی ہے؟ صحابہ سارے نال نبی دی رشتہ داری نہیں سی، میں بیانا کچھ صحابہ نال نبی دی رشتہ داری سی نا نہیں سی، صحابہ کرام وچوں نبی دی رشتہ داری کوئی نہیں سی ہے سن تو اچھی بولو کی ہو تسی میرے لو انج بندو جی میں رشتے میں کرایا سی۔ اللہ دے بندے پیغمبر اعظم دی مرضی ہے جتھے مرضی رشتہ کرو، سبحان اللہ۔ یار پیغمبر اسلام نے خود رشتہ داری کی ہے، یعنی جنہاں صحابہ دیاں بیٹیاں حضور دے گھر سن رشتہ داری تے ہے سی ہن سواد رہنا جی وہ جڑے نبی دے رشتہ دار سن قریبی جنہاں دیاں بیٹیاں حضور دے گھر سن حد مک گئی ہے وہ بھی پوچھدے سن یا رسول اللہ او کون ہے؟ کیا بات ہے یا رسول اللہ وہ کون ہے جن کی مودت وجبت علینا، جن کی مودت ہم پہ واجب ہو گئی ہے؟ قرآن ہاتھ ہوئے کہ میرا اعتبار پہ کاری جانا چاہیے نا۔ حضور نے فرمایا قال علی ان میں پہلا علی ہے، واہ فاطمہ تو پھر میری بیٹی فاطمہ ہے، واہ ابناہما اور ان دونوں کے بیٹے ہیں، یہی وہ لوگ ہیں۔ یہ مطلب خصوصیت آ گئی عمومیت نہیں رہی نہیں اجے کے چلو اللہ فرماتا سنو ومن یقترف حسنۃ نزد له فیہا حسنا، جو کوئی یہ نیکی کرے گا، یہ نیکی کیڑی مودت والی مودت بڑیاں نیکیاں کر دے نا، جو یہ نیکی کرے گا میں اس کی نیکی کے حسن میں اضافہ کر دوں گا، باقی لوگ نیکی کریں تو میں گناہ معاف کرتا ہوں۔ اللہ فرماتا ان اللہ غفور شکور، جو مودت والی نیکی کرے گا گناہ بھی معاف کر دوں گا، شکریہ بھی ادا کروں گا۔ کیا بات ہے یار عمومیت نہیں ایک خصوصیت آ رہی ہے۔ ایک مثال ہو دینا تو پھر آیت پڑھنا موضوع ہے۔ اللہ فرماتا ہے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ ایک بار درود پاک پڑھو اللہم صلی علی محمد۔ قبلہ میرے سامنے قرآن ہے، جھوٹے تے اللہ دی لعنت ہے۔ میں نیٹ تے ایک عالم دین نو اے آندیا دیکھا کہ اللہم صلی علی محمد و علی آل محمد کا ترجمہ یہ ہے کہ اللہ تو رحمت بھیج محمد پر اور محمد کی امت پر۔ وہ درود ہی ساری امت پر چھڑے سن دو اللہم صلی علی محمد وعلی آل محمد، یہ جو پڑھ دیں تنال فرماتے ہیں اس کا مطلب ہے اللہ رحمت بھیج محمد اور محمد کی امت پر۔ تساں آل کر کے انہاں وکھرے کر چھڑے، وکھرے ہے ہی کوئی نہیں، ساری امت ہی ہے، سارے تے رحمت کی بات ختم ہوئی۔ یہ مطلب ہے خصوصیت نو میں راضی ہوں، خصوصیت نو عمومیت وچ کرن واسطے ہو سکے سارے یار نے سارے یار نے سارے یار نے۔ میرے استاد مکرم فرماتے سن یہ انگلش کا آل سمجھے اور سارے یار سارے یار۔ اللہ فرماتا صلو علیہ، پہلے درود پڑھو وسلموا تسلیما، پھر جس پر درود پڑھو اس کو تسلیم کرو۔ جس طرح تسلیم کرنے کا حق جواب دے سکنا تے دے، جس ساری امت آل دے وچ تے تسلیم کیوں کرنا؟ کوئی تو ہے نہیں نہ تسلیم کرنا۔ وہ نبی نے فرمایا آکھو اللہم صلی علی محمد و آل محمد، درود یا مصطفیٰ دے یا مصطفیٰ دی آل دے۔ ہن سنو جی یزیدیت کی ہے، ان لوگوں نے بڑی باریکی سے خصوصیت کو عمومیت میں اس لیے بدلا تاکہ یزید کی یزیدیت میں پردہ پڑا رہے۔ میں دسنا اسا اوپر کرنا ہے یزید نو، اسا
اصل یزیدیت ہے کیا؟ لوگاں کیوں شرابی سی چھوٹا کیس ہی شراب دا او زانی سی چھوٹا کیس ہے زنا لوگاں کیا علماء دی توہین کرتا سی سارے چھوٹے مقدمے نے نکے نکے مقدمے ہوتے تے پڑھنے تاکہ ضمانت ہو جائے اس یزید دی ہے جی نکے نکے سب چھوٹیاں گلاں نے جدی وجہ تو یزید ہے او میں دسنا جی جی وجہ تو یزید ہے میں دسنا ایتھے بندے شراب پیندے نے انہاں نوں یزید آکھیے تے گولی مار دیندے وہ آندے نے کی تینوں آ بیٹا ہو سکا میں پینا تے آپ پینا کمزوری صحیح گناہ ہی صحیح انہیں مینوں یزید ہی کہہ دیتا یہ مطلب دنیا تے برے تو برا بندہ بھی برائی قبول کرتا ہے یزید لفظ نو قبول نہیں کرتا وہی دفعہ دسا میں ہاں یہ برائی ہے اس کا شراب پینا اس کا زنا کرنا اس کا غلط کام کرنا اس کا برائی سب غلط ہے لیکن جس کی وجہ سے وہ یزید ہے وہ خصوصی بات ہے اس کو عمومیت میں کوئی نہ لائے اس کی یزیدیت کی وجہ یہ ہے اس نے بیعت اس سے مانگی جس پر درود تھا کیا بات ہے جوان موت مجھے خیر کرے یاد رکھنا جو درود والے سے بیعت مانگے وہی یزید ہے درود والے خاندان میں چھوٹے سے بیعت مانگے تو بھی یزید ہے بڑے سے بیعت مانگے تو بھی یزید ہے ہاں ایک میں اضافہ کر سکتا ہوں چھوٹے سے بیعت مانگے تو چھوٹا یزید ہے بڑے سے بیعت مانگے تو بڑا یزید ہے بہت شکریہ ہوں میں بہت شکریہ بڑا اچھا سوال مہربانی میں محترم سامعین دے 21 منٹ رہ گیا 3 مثالاں ہن میں آواز پڑھانی جنوں لوگ عمومیت وچ بیان آج دے موضوع کے مطابق جو کچھ آج پڑھنا چاہنا اللہ فرماتا والذی اوحینا الیک من الکتاب هو الحق میرے حبیب جو یہ ہم نے وحی نازل کی ہے نا تیری جانب یہ حق ہے یہ بہت شکریہ یہ اگر میں قبلہ آج دے دن دسنا ہونا کسی نہ کسی طریقے کہ شبیر ہی مدینہ کیوں چھڑے اور امام حسین علیہ السلام ہی آج دے مطابق دسنا تیار بھائی نوجوانوں کا دھیان سننا بچوں کہ آج اور کیوں نہیں کوئی نکلیا شبیر ہی کیوں نہیں کیا یزید دی یہ ساری بے غیرتی لغت تک نہیں سی پہنچی بصرہ کوفہ مکہ مدینہ دے باقی لوگ صرف امام حسین ہی کیوں بہت شکریہ یہ مطلب ہے اگر میں آج 10 لینا قرآن ہاتھ لے کے کہ شبیر ہی کیوں تو میں کامیاب ہوں کہ بچوں کو بتا دوں کہ حسین عمومیت سے تعلق نہیں رکھتا کیا میرا مولا خصوصیت سے تعلق رکھتا ہے یہ خاص لوگ ہیں اللہ فرماتا ہے ہم نے وہی نازل کی یہ حق ہے مصدق لما بین یدیہ ان اللہ بعبادہ لخبیر بصیر یہ پچھلی کتابوں کی تصدیق بھی کرتی ہے اللہ بندوں کو خوب جانتا ہے یہ حق ہے یہ جڑا حق ہوندا نا جی ایک کڑوا ہوندا ہے میں کہنا جڑا حق ہوندا نا جی ایک کڑوا ہوندا ہے نبی پاک نے حق سنانا شروع کیتا ہے تے مخالفت شروع ہوئی ہے ایسے حق جڑا نبی تے نازل ہویا میرے ہاتھ وچ جدوں تک نازل نہیں ہویا حضور دی دشمنی کوئی نہیں سی کنے بندے میں ہاں کر رہے ہیں جدوں تک قرآن بہت شکریہ کرنا جدوں تک قرآن نازل نہیں ہوا سرکار کی کوئی دشمنی نہیں سی بندے صادق بھی منتے سن امین بھی منتے سن شریف اعلیٰ نسل خاندان کمال بکیر ابراہیم سلالہ اسماعیل متولی کعبہ منصف اعظم نبی کو فیصلے بھی کرواتے سن یہ جویں نازل ہویا نا قرآن تے نبی دی مخالفت شروع ہوئی کیوں جدوں تک حق اس حق کے اندر تھا جب تک یہ حق نبی جیسے حق کے اندر تھا نبی کی کوئی دشمنی نہیں تھی جب حضور نے اس حق کو پھیلانا شروع کیا یہ مطلب تکلیف ہوئی ادوں میں جب حق باہر آ جائے کیا بات ہے جب تک حق چار دیواری دے اندر ہے اس وقت تک تکلیف نہیں ہوتی سرکار نے حق کر کے وہ میں نیڑے شروع کرنا تاکہ اذان تو پہلے صحیح ٹائم تے جناب کو اجازت لینا حضور نے وہ حق بیان کرنا شروع کیتا جڑا کوڑا سی پانا تے پابندی لگ جائے پانا تے جڑے پان بندے کھاندے نے تے تکلیف من تے نہیں ہونی میں کھاندا ہی نہیں یار کینوں ہونی جڑا کھاندا پان او پان کھانا اوتھے بیٹھا ہوے چپ کر کے جدوں پان نہ کھادا ہوے عادی نے تو دا کی حال ہوے گا ہاں بیٹھا ہے اتوں سگرٹاں تے پابندی لگ جائے وہ سگرٹاں والا بھی اودے کول آ کے بیٹھ جائے گا تے آکھے گا لو جی تہاڈے پاناں تے پابندی لگ سی نا تے ساڈے سگرٹاں تے بھی لگ او آندا بیٹھ جا آپس وچ رشتہ دار ہے نہیں بن گئے اس پابندی دی وجہ ایک اتوں آ گیا پٹھان ہو سکے تسی روندے ہو پے سگرٹاں تے پانا نسوار تے بھی پابندی لگ حالا پٹھان دا کوئی تعلق نہیں چکوار نال وہ بھی اوتھے کیونکہ شکوے سارے کٹھے پاؤندے ایک اتوں منڈا آ گیا جہدے ہاتھ چ نیری ڈور پھڑی ہے گڈی لے گیا نے پولیس والے وہ آندا لو جی پتنگ بازی تے بھی پابندی لگ وہ بھی اوتھے اگوں کسی دی شادی سی انہیں ہال بک کرایا سی
انہیں آخیا دوبارہ میرج جانا تو پابندی لگ گئی. وہ اتنے بہ کے آتا یار چلو تھی تو کوئی آوارہ گردی کرتے, کوئی پان کھانا ہے, کوئی سگرٹ پیندا ہے, کوئی گڈیاں چڑھتا ہے, اسی کی کر بیٹھے ہیں, شادی رکھی سی پابندیاں تو نہیں آ گیا, انہوں نے بہ جا اتنے وہ آپس لگتے کچھ نہیں, ہو گیا نا کٹھے, ہو گیا نا کٹھے. ہوں پتہ لگا محمد کے خلاف بندے کٹھے کیوں ہوئے جانا صلی اللہ علیہ وسلم. کوئی کسی پابندی دو, کوئی کسی پابندی دو, کوئی کسی پابندی دو. سود تے پابندی لگی وہ بھی اتنے, شراب تے پابندی لگی وہ بھی اتنے, چوہے تے پابندی لگی وہ بھی اتنے, ووٹ پرستی تے پابندی لگی وہ بھی اتنے. جب سارے کٹھے ہوئے نا یہاں کی کوئی پیش نہیں سی جاتی. یہاں کہ چلو کوئی گل نہیں, جنی دیر تک ہے اس وقت تک تو پابندی رہے گی, یہ اکھاں بند کرے گا, اسی پابندی کو ہوا چھڑا دیں گے. اللہ فرماتا حبیب ہم نے وحی کو آوارہ نہیں چھوڑا, ثم اورثنا الکتاب الذی نصطفینا من عبادنا, تجھ پہ نبوت اور رسالت کو ختم کیا ہے, وارث ہم نے بنا دیے. تیرے تے نبوت بھی ختم ہے, تیرے تے رسالت بھی ختم ہے, لیکن ہم نے بندوں میں سے وہ بندے چن لیے ہیں جن کو ہم نے وحی کا ہم نے وہی وارث بنا دیا ہے. اصل بے وارث نہیں چھڑیا قرآن, یہ وارث موجود نہیں. اگو دکھ میں لگا اللہ نے ترے کیٹیگریاں دسیاں نے, خصوصیت نو انہاں عمومیت وچ کیویں بدلیا. میرا محترم مجمع اگر میرا موضوع سن رہے ہیں تو پھر میں دسنا, اللہ فرماتا ہے 3 قسم کے بندے ہمارے بندوں میں سے. پہلی قسم فمنہم ظالم لنفسہ, ایک وہ ہے جو اپنے نفس پر ظلم کرتے ہیں, گناہ کرتے ہیں. پھر اللہ فرماتا ہے دوسرا گروہ ومنہم مقتصد, کچھ درمیانے ہیں, کبھی گناہ کر لیتے ہیں کبھی نیکی کر لیتے ہیں, درمیانے. ایک گروہ ہے ومنہم سابق بالخیرات باذن اللہ, اور ایک ان میں سے وہ گروہ ہے جو صرف نیکی ہی کرتا جاتا ہے اور نیکی میں سبقت ہی کرتا جاتا ہے. سابق بالخیرات باذن اللہ, بڑا لطف آیا میں نے قرآن فرماتا ہے 100 کے کمل بیٹھے ہو, فرماتا ہے سابق بالخیرات باذن اللہ, وہ اللہ کے اذن سے صرف نیکی ہی کرتے ہیں اور نیکی میں سبقت ہی کرتے جاتے ہیں. ایک نیکی ادو وڈی نیکی, ادو وڈی نیکی, گناہ والا آؤں ہی نہیں. لو جی تساں فیصلہ کرنا کہ میں مجھ مکا دینی, اے میں ہیٹھ تے ترتیب بنائی ہے, انج نہیں کیتی انج کیتی. اے او ہے جڑے ظالمون دی نفسی ہی جڑے صرف برائی کرتے ہیں, گناہ کرتے ہیں, گناہ ہی کرنا. ایک اے او ہے جڑے مقتصدون, انہاں دے جی درمیانے. اللہ سارے جاندا ہے, جڑے نیرے گناہ کرتے ہیں انہاں بھی جاندا ہے, تے اج دے درمیانے یہ میں ایک مثال دینا, انہاں اج پھر دینا بڑی دیر بعد دین لگا چکوالے. یہ درمیانے نے یہ نیکی بھی کر جاندے نے تے کسے مثلا جمعہ بھی پڑھ آئے تو جوتی بھی کسی کی پا کے نہیں گا. ہوں سمجھائیے درمیانے. اچھا روزہ بھی سارے دن کا رکھا ہے تو کھولنے کے ٹائم تے کسی ٹرالی پیچھوں گنا کھچ کے چوپ لیا, یہ درمیانے یعنی نیکی بھی اتنے ہی تے گناہ بھی اتنے. خیر میں نوجوان یہ درمیانے. اللہ فرماتا ہے آن جنہیں سابق بالخیرات باذن اللہ, یہ زندگی ہی اللہ کی اجازت سے گزارتے ہیں. یہ صرف خیر میں رہتے ہیں اور خیر میں سبقت ہی کرتے جاتے ہیں. چکوال کا میرا کمال کا مجمع میں دسے گا, اے قرآن ایک لمحہ سوچ کے دسو, اے میرے گناہگار نے, اے کدی گناہگار تے کدی نیک, اے وہ نے جنہیں سابق بالخیرات باذن اللہ, یہ جدوں کام کرتے ہیں اللہ کی اجازت نال کرتے ہیں اور صرف نیکی ہی کرتے ہیں. یار قرآن دا واسطہ ایک بار سوچ کے مینوں جواب دیو, تسی دیو باقی پھر صحیح. اللہ ان تمام کیٹیگریاں چوں وارث قرآن کینوں بنائے. مہربانی ہو گیا مسئلہ. تساں دسنا جی اینو بچے بولو چھوٹے اینو کیوں میں سلام کرنا نوجوانوں, کم سے کم نوجوان تسی نوجوان میں سلام عرض کرنا. لے بھائی آ میری قوم دے نوجوان نے, انہاں نوں سکھان پڑھان دی برین واش کرن دی ضرورت نہیں. انہاں نوں پتہ ہے قرآن بے عیب ہے نا, یہ وارث بھی بے عیب ہونا چاہیے. سبحان اللہ سبحان اللہ. آواز میں چونکہ قرآن بے عیب ہے, یہ وارث ہو سکتا جڑا بے عیب ہو. قرآن جدوں اتریا سی ادوں بھی بے عیب سی, تے اج تے پھر ماضی حال مستقبل, ماضی بھی قرآن دا بے عیب, حال بھی قرآن دا بے عیب, مستقبل بھی قرآن دا بے عیب. لیا بھی دوانے شیعہ نہیں منتے وہ بندے اتنے لیا جنہوں دا ماضی بھی بے عیب ہوئے, کیا بات ہے, جنہوں دا حال بھی بے عیب ہوئے, جنہوں دا مستقبل بھی بے عیب ہوئے, جنہوں 17 سال بعد نبی دسے بزرگوں شراب حرام ہوتی ہے, وہ مرتقی ہو سکتا ہے وارث قرآن. صدقے جمع ہولی میں وارث قرآن کا شکریہ, وارث قرآن کا میں دسنا وارث قرآن. ایس قرآن دی سائن میں دکھ لگے اس لکھے ترے کیٹیگری وارث قرآن.
سارے ہی وارث قرآن ہیں. بھاوے کو گناہگار ہے وہ بھی وارث قرآن ہے, درمیانہ وہ بھی وارث ہے. کیوں وارث ہیں؟ پھر اندر شیعہ بکری گل کرتے ہیں. میں دسنا وارث کیوں ہے. سارے گھر قرآن موجود ہے. ایسے ایسے وارث نے قرآن دے جنہ گھر قرآن رکھے ہیں. انشاءاللہ جتھے رکھے اتھے ہی ایسا محفوظ رکھے ہیں. میں کوئی 5-6 سال بعد جی 7 سال بعد قرآن پاک تبدیل کرنا وہ پھر بسیدہ ہو جاتا ہے. دھاگے شاگے نکل جاتے ہیں. یا پھر میں دوجا پھر نال لینا, پھر میں لانا, پھر ساری نشانیاں دوبارہ لانا. میری نشانیاں بڑی لگی. میرے قرآن کا کوئی صفحہ ایسا نہیں جتھے میں نشانی نہ لا. جتوں کھولو گے نشانی لگی, جتوں کھولو گے نشانی لگی. ایک ایک نہیں 3-3 4-4. آخر روز کا جو کام ہے آیتیں پڑھنی نے دلائل بھی یہ دینے. آخر قبلہ محنت تیار کرنی پی نا. وہ پھر قبلہ یہ قرآن ہے. یہ میں بھی یہ وارث نہیں ہوں. ویسے تو میرے کو ہوتا ہے میں دھیان رکھنا, ٹھپ کے رکھنا, تھلے نہیں ڈگن دینا, اچھی جگہ تے رکھنا, رات کو پڑھنا سویرے پڑھنا. تو گھر چیز کو وارث ایسی بھی ہے. یہ جڑا اللہ پہ آتا کہ میں وارث چن لے اللہ دیا بندے اسی وارث ہیں وہاں چنے نہیں. کیا بات ہے. وہ چنے تو میں دسا میں ایک لفظ میں ادا کر دینا, جلدی کر دینا. حضرات ضروری اعلان سنیے. ہمارے نزدیک اصل وارث قرآن وہ ہے جس طرح قرآن ہر وقت پاک رہتا ہے وہ بھی ہر وقت پاک رہتے ہیں. ایک دوجا یہ وہ وحی ہے جس میں لکھا ہے حلال کیا ہے, حرام کیا ہے, جائز کیا ہے, ناجائز کیا ہے. آخری گانے فضل دی جو اس کے حلال کو حرام اور حرام کو حلال کرنے کی اجازت نہ دے اسے وارث قرآن نہیں. اجے سوال نہیں آیا, اجے نہیں سوال. میں لمبی نہ کروں چونکہ انہوں وقت صرف مصاحبہ رہ گیا. وارث قرآن سے یہ جدو کسی نے خرابی پیدا کرنے کوشش کی جہاں اٹھے ہے نا وہ وارث قرآن. جہاں اٹھے ہے بڑے بڑے بسیدہ مکان نظر آتے ہیں ڈگن والے ہوئے, لوگ لنگتے انہوں نے صحیح کیوں نہیں کرتے. صدقے جاؤ قبلہ بہت شکریہ آندے ہیں کوئی یار کمال ہے یار مکان بڑا اچھا سی یہ تو ڈگن والا ہو گیا. وارث کتنے گئے؟ یہ مطلب ہے جدو کسی کی بوسیدگی کا خطرہ ہوئے جنہوں تکلیف ہوتی ہے صرف وارث صرف وارث. میں آخری گل کرنی اگر کسی کے کھیت ڈنگر بڑے ہو کھاندے ہو پیڑی پٹھے خراب کرتے ہو جہاں سائیکل سے بندہ پہ جاتا ہے وہ سائیکل والا خوہ تے آواز دینا ہے. سارے نے خوہ اسی آنے جہاں ڈیرا ہوتا ہے اس ڈیرے تے آواز دینا بھائی جی وہ ڈنگر تے پیڑی چ بڑھ گیا جی وہ ایڈی اچھی ہے ادھر آواز دینا ڈنگر کیوں نہیں کرتا. کیا بات بہت وہی مہربانی بھی اس خوہ تے آواز دیتی ہے بھائی جی اے ڈنگر بڑے نے پیڑی میں خراب پہ کر دے جی انہوں کٹ لو. وہ آپ کیوں نہیں کرتا؟ وارث نہیں. جدو یزید جیسا ڈنگر اسلام کی پیڑی چ بڑھیا بسرے دیا بندہ ویکھیا, کوفے دیا بندہ ویکھیا, مکے دیا بندہ ویکھیا, سارے مدینے والے منہ کر گیا تھا وہ ڈنگر تھوڑی پیڑی چ بڑھ گیا. شبیر آ گیا ہے صحیح روی میں بیٹے لے کے آیا کرو نکلیا جڑا وارث سی. صدقے جاواں خدا دی قسم اس بے غیرت نے پھپھی نو رشتے چ پھپھی لگدی سی جنوں غلط نظر نال ویکھیا تے اگوں علماء سور کو بیعت لئی تے حافظاں نے قرآن کو بیعت لئی تے کہنے کہ قانون ہی کوئی ایسا بنا دیو کہ اگر ایسا ہوے ایسا ہوے ایسا ہوے تے پھپھی بھی جائز ہو سکتی ہے. جدوں سارے بیعت کر لئی شبیر آ کے خبردار جو تیری بیعت کر چکے ہیں نہ وہ کل وارث ہے نہ وہ آج وارث ہے. جدوں وارث مدینے اٹھیا نا حد مک گئی ہے تیری چنڈی تو دوویں دھیاں دا عزت قربان کراں. وارث دیاں بہناں آکھیا اسی بھی نال وارث دیاں دھیاں آکھیا اسی بھی نال. میرا خیال ہے بچے تک آج دی گل بڑی پہنچ گئی. کوئی اور کیوں نہ نکلا کدی کسی تے اعتراض نہ کرنا فلانے صحابی دے بیٹے اٹھے پوترے اٹھے دوترے اٹھے نہ. نکلنا ہی اسے تھا جو وارث قرآن تھا, جانا ہی اسے تھا جو وارث دین تھا. عبداللہ ابن سلام بندہ ہے جڑا روایت کرتا ہے تے سالانہ میں روایت پڑھنا 35 منٹاں تک میں بکا دیاں گا اذان تو پہلے. یہ مدینے سودا کھڑدا سی پنڈ دا بندہ سی جویں چکوال دے گردوں نواں چوں بندے چکوال شہر چوں آ کے سودا کھڑدے نے. یہ جمعے والے دن آਉਂدا سی عبداللہ دا اتوں سودا کھڑدا سی جمعے تو بعد دکاناں کھلدیاں. یہ روایت کرتا ہے کہ میں ایک جمعے والے دن جمعہ پڑھ گیا تے نال سودا لے ادھر قدرتاً 28 رجب سے ہائے تہاڈی پہلے آ گئی ہے. یہ مطلب ہے اج تہاڈے دل و دماغ وچ موجود ہے
28 रजब ते ज़हरा पुत्र दा उजड़ आबाद होता है। ये आंदा 28 रजब सी, जुमे दा दिन सी। मैं आया तो जुमा पढ़ के फारग होया, बाहर निकलिया बाजार वाले पासे गया तो दुकाना बंद सन। मैं वापस चला गया मस्जिद, एक बंदा मस्जिद चो बाहर पे निकलता सी। उन्होंने मैं पूछा भाईजान ये दुकाना क्यों बंद? हो सके तू नौवार दे बाहरों आया, मदीने दा नहीं। हो सके नहीं, हो सके अंदर, हो सके मस्जिद नबवी दे अंदर उस मैनू खड़ के दरवाजा बंद किया तो मेरे कान को मुंह करके कहने लगा मुहम्मद दा बेटा मदीना छड़ गया। कदी ना रोवो किसे काम में। वो कहने लगा तू है सदके नौजवान, तू मेरे सवाल का जवाब नहीं दिता। मैं तेन पूछा कि दुकाना बंद क्यों? अगर वो किधर चले भी नहीं किसी काम वास्ते दुकाना क्यों बंद नहीं? वो कहने लगा दूजी गल दसा त्रीजी ना पूछी। कहने लगा पूछ, कहने लगा अंतर आ जा। आंदा मैनू मस्जिद के होर अंदर लै गया। मैं समझा कोई मोहतात गल करन लगा तो मेरे कान को मुंह करके आंदा अगों उच्ची गल ना करी, ओदियां भैणां भी नाल जा रही, ओदियां बेटियां भी नाल जा रही। हो सकिया वो बीबियां अज गली च निकल लगियां ने जड़ियां रात में आउंदियां ने नाने की खबर ते रात राह च गली भी कोई नहीं ते बाजार भी कोई, रात में घरों निकलदियां ने ते अंधेरी रात में प्यो नाल लैके आउंदा। अज वो निकल लगियां ने चिट्टे दिन बाजार। हो सकिया मेरे सवाल का अजे भी कोई जवाब नहीं दिता, दुकाना बंद क्यों ने? कहने लगा आखिरी बार तेन दसना तू गवार आदमी है, तू मैनू तंग पिया करना, तेन वजह समझ नहीं आई ज़हरा दियां लाडलियां बाहर पियां आउंदियां। कहने लगा दुकाना बंद क्यों नहीं? कहने लगा तू बहुत गवार है, अगों ना पूछी। आंदा हुण नहीं पूछदा। हो सकिया उस मेरे कान को मुंह करके आख्या कि जिहड़े हुसैन इब्न अली नूं जानना है वो सुनिया ही नवाज़ रसूल? कहने लगा हाँ। कहने लगा वो एक प्यो दा पुत्तर है जिहदा नाम अब्बास है। उस अज सुबह की नमाज तो बाद ऐलान किया सी पिछले टाइम कोई दुकान ना खुले, कोई बच्चा छत ते ना आए, खबरदार अज दुकाना कोई नहीं खुलनियां घर टुट जा। कहने लगा मैनू उत्थे खड़ा कर जिथों बाहर आउण लगा खानदान। कहने लगा तू की करेगा? कहने लगा मैं देखा तो सही एडे शरीफ उजड़ते किवें। वो कहने लगा जो बाहर आउण लगा वो इमाम है, तू ओदी नजर तो छुप नहीं सकता। कहने लगा जो बर्दाश्त करनगे तो मैं खड़ोता रहूंगा, लेकिन ना करनगे तो मैं टुट जाऊंगा। ये सारी रवायत के मुंह दी जी मैं सुनान लगा, इन्हें निकलते देखा जे सही जिवें दसे नहीं उवें मैं तुहानूं दसना। चकवाल आया मैं सोचना ज़हरा दे लाल तो ये नहीं सी कि हजूर नूं इल्म नहीं सी कोई बंदा सानूं कर देंदा। किवें हो सकदा इमाम दी नज़र तो गायब हो? हर शय दा इमाम नूं इल्म खलोता क्यों रहा? मेरे नाल रलो तो मैं पढ़ा। मेरा ख्याल है पुराने बंदे तुसीं अज़दा, मेरा ख्याल है ज़हरा दे चंद है। इनू खलोता इस वास्ते बर्दाश्त किया कोई तो वेखे मैं किवें उजड़िया, कोई तो वेखे मैं किवें वतन छड्डिया। जिवें है सदके तुहाडी है मेरे तक आई है। मैं अज ड्यूटी नहीं देना वो ओट जो बंदा सी जी ओट चो जी उस गल सुनाई है मैं तुहाडे नाल नाम नहीं लाया तुहानूं पता लग जाएगा। उस बंदे आंदा मेरे सामने बड़ा दरवाजा खुलिया, अंदरों एक खूबसूरत नौजवान निकलिया। तकरीबन 30 तो 32 साल उसकी जिंदगी होगी। नहीं समझ आई कौन कौन कौन? हज़रत अब्बास। आंदा एडा सोहना मैं जिंदगी च नहीं सी देखी। आंदा एडे सोहने दे हाथ च कुर्सी कुर्सी लेके बाहर निकला। मैं उसकी शक्ल वेख के ना वजाहत वेख के हैरान हो गया कि इस शहजादे का नौकर कोई नहीं, इस शहजादे का नौकर कोई नहीं। मैं उदों हैरान होया जो उस गली च कुर्सी रख के अपने आबाद दामन नाल वो कुर्सी साफ करनी शुरू की थी। उदों मैनू पता लगा ये तो किसी का नौकर है। फिर मैं सोचा जिसका नौकर एडा हसीन है, अल्लाह जाने उसका सरदार कैसा होगा। सदके नहीं सदके अंदर मेरी अखा के सामने फिर 3 सरदार अंदरों निकले। हाय इन आंसुओं को कुर्बान हो जा। अंदर 3 सरदार अंदरों निकले, एक बुजुर्ग 2 बच्चे नौजवान। एक बच्चा कोई 16-17 साल का, दूजा 13-14 साल का। समझ आ गई बच्चे? हजरत अली अकबर के हजरत कासिम अंदर दरमियान बुजुर्ग बैठ गए। कौन? इमाम हुसैन अलैहिस्सलाम गली च एक बैठ गए, 2 दूए पासे खलो गए। फिर नौजवान जरा सी 30-32 साल के दरमियान वाला आंदा फिर इन्हें पिछली गली च ऊँटनियां लियाउणियां शुरू कीतियां। अगे एक नाम का बंदा सी, उसका नाम सी मुहम्मद हनफिया। अगों गली मुड़दी सी, वो उत्थे खलोता सी। अब्बास नाम का बंदा पिछों एक नाका मेरे सामने लियांदी, उन्होंने बिठाया, अंदरों बांस कटे जिन्हां ते साहिबान लगते हैं, जिन्हां ते खैमे लगते हैं। वो बांस लदे तू आपस गंढा आप देंदा सी, शहजादे नहीं सी बुलांदा। इधरों गंढ दे के इधर, इधरों दे के इधर। वो नाका उठा के कहने लगा मुहम्मद। वो अगला बंदा नाका लैके अगे चला गया, बाहर मैदान में जाके बंद दिता। इस फिर एक पिछों ऊँटनी लियांदी, उहदे ते बर्तन लदे छोटे बड़े ते नाका आगे तोड़ दी। फिर इस ऊँटनी लियांदी, उहदे ते बिस्तर लदे।
ناکا اگے ٹور دیتی آندا جنہ سامان اس میرے سامنے لدیا مینوں شک پہ گیا اے جڑے جاندے نے نا پے بھائی رجب یہ سارے ٹھاک یہ جڑے ٹر چلے نے انہاں واپس نہیں آنا کہنے لگا جدوں ناکے سواریاں مر گئیاں نا سامان والیاں پھر پچھوں اس محملہ والے ناکے لیاندے اونٹنیاں دے اوتے کجاوے سارے ٹھکے سن اوتے پردہ سی سارے سامنے سونٹنی لیاندی بابوا کھولیا اندروں ایک برقے والی بی بی آئی آندا اس سانو انج رکھیا اس ایتھے پیر رکھیا اس درود پڑھیا او بی بی سوار ہو گئی پردہ تھلے سٹیا محمد اونوں ناکا دے دتی پھر ناکا لیاندا پھر ایک بی بی آئی آندا کئی بیبیاں میرے سامنے سوار ہوئیاں او جڑا مینوں شک پیا سی نا کہ جڑے ٹر چلے نے انہاں پھر رو میرے نال نہیں آنا آندا میرا شک یقین چو تو بدلیا جدوں اندروں ایک برقے والی بی بی نکلی جی دی گود وچ بہت چھوٹا بچہ آندا مینوں یقین ہو گیا ہونے نہیں رہندے اگر رہنا ہوندا تے اے بی بی سفراں دی وجہ تو رہندی جی دی گود وچ چند دناں دا بچہ ہے آندا اوتھوں شہزادہ آیا انہیں بچہ پھڑیا اے بی بی سوار ہو گئی تے احتیاط نال سوار کرا کے انہاں پردہ تھلے سٹیا تے او ناکا بھی ٹر گئی ہن 3-4 منٹ وچ میں مجلس پڑھن لگا جڑا مینوں اچھا بندے سپیشل بیان سے کہ او موڑ ضرور پڑھی او ایک ہی موڑ ہے مصیبت دا رج کے رو لینا سا آندا جب وہ بی بی ٹر گئی تو میں سمجھا بس ساریاں ٹر گئیں لیکن ایک دم میں ڈر گیا وہ نوجوان سواریاں تیار کر کے کرتا سی آندا ہے وہ اکھاں چ آنسو واہ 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 آندا اکھاں چ آنسو روزانہ ڈگے اکھاں وہ سرخ ہو گئی والا جو پسینہ تھلے ڈگن لگ پیا جدوں یہ چہرہ میں سرخ ویکھیا یہ تلوار دے دستے تے ہاتھ رکھیا نا آندا میرا دل کیتا میں دوڑ جاواں اینوں پتہ لگ گیا میرے کو لک کے رہندا لیکن اس میں سوچو نہ کیتی میں کھلوتا رہیا میں ارادہ کیتا سی جدوں میرے لائے گا 1 فٹ کئی گز دوڑ جاواں گا آندا سوچو ہی نہیں کیتی اس تلوار میرے سامنے کھڑی اکھاں چوں آنسو سن اکھاں سرخ سن تلوار سجے مونے تو اونچی کیتی ایک بار دروازے نو ویکھیا تہاڈی معرفت تو صدقے جنوں پتہ لگ گیا کی ہون والا ہے آندا ایک بار گلی دے سجے ویکھیا ایک بار گلی دے کھبے ویکھیا تے اپنے سجے مونے تو اونچی تلوار کر کے آندا تمہیں میرا سمجھ آ گئی نہیں ہونے والا 2 بجے سکے حال نہیں جا کوٹھے کے بچے چلے پیچھے دوڑ گئے آن والے پیچھے رک گئے گلی وچ خاموشی چھا گئی ان جو ہے جویں پرندے پروار چھڑ گئے آندا جدوں پورے مدینے وچ خاموشی ہوئی نا الحجاب دی اودوں اس تلوار نو نیام چ رکھے او پردہ پیچھے ہٹایا تے تھلے منہ کر کے روندا روندا آندا سی آؤ آندا بیبیاں دے اگے بھی آئیاں سن لیکن ہن جڑی اندروں نکلی ہے 18 کنیزاں دے چھڑ صدقے جاواں نہیں پتہ لگا شیعہ نہیں انہوں پتہ نہیں لگا اندروں کون آ رہی 18 نوکرانیاں دے چھوڑ دے آندا ایک مخدر عصمت دا پہلا قدم گلی وچ آیا کرسی والا بزرگ اٹھ کے دوڑیا دونوں شہزادے نال دوڑے کسے نے نالائن تھلے ہاتھ رکھیا سنو گے کسے نے بازو کا سہارا دیتا کسے نے فرقہ اٹھایا کسے نے نکیل پھڑی اونٹ دی اور انہاں درود دی آواز آئی کہ کون کو سوال کرا رہے عباس شبیر علی اکبر حضرت قاسم آؤ بھائی لوگو سانو روندیاں نوں میں قیاس کرو جڑی اج 28 رجب نوں انج سوار ہوئی سی او 11 محرم نوں کبھی سجے ویلی سی کبھی کھبے ویل کے ابھی ذکر تے ٹر گیا مینوں سوال کران والو زینب جنگلائے چ گلی رہ گئی واہ واہ تہاڈی آوازاں بلند ہن دوواں سچ رکھو تے میں اجازت صدقے جاواں آندا پھر او کرسی والا بزرگ کرسی تے نہیں بیٹھا جدوں اس بی بی سوار ہوئی اودوں نے گھوڑا منگوایا بڑے پتر نوں آ کے بڑا پتر گیا تے گھوڑا لے کے آیا گھوڑے تے سوار ہو گیا پتر ویر اگے سی امشیر آندا اگے بی بی دا محمل نوں رہیا پیچھے امام حسین گھوڑے تے بیٹھ کے نکلے نے گلی چوں ایک شہزادہ پھوپھی دے محمل نال دوسرا شہزادہ امام حسین علیہ السلام دے گھوڑے نال آندا میں قافلہ چاندا ویکھیا کنا کو بندہ سخت دل ذرا دل قابو کرے بس محبت اہل بیت ہے نا انشاءاللہ عبادت ہو جائے اے آندا گلی جاندیاں چ میں ویکھیا اگوں گلی مڑدی سی جتھوں مڑدی سی پھر انہاں نظر نہیں سی آندا جدوں محمل مڑ گیا نا محمل مڑ گیا مگر گھوڑا مڑنا سی اے نازک موڑ ہے جڑے مینوں رلاندا ہے میں اداکاروں کبھی خوش ککھ نہ جملہ پڑھ نہیں سکیا یقین کرو میں پڑھیا راوی آندا جب وہ موڑ گھوڑا مڑنے لگا اس سردار نے اس گلی کو حسرت سے دیکھا رجب دا حق سی جگہ دا ہو گیا حضرت آنسوان نظرانہ ہی پیش کر لگ رہے
اندر گلی کا موڑ ہے، صدقے جاوا نوجوان، گلی کا موڑ مڑتے مڑتے اس سلطان اور سردار نے اس گلی کو حسرت سے مڑ کے دیکھا، اندر مینوں شک پہ گیا کہ جنہیں اس پچھوں ویکھیا نا یہ میری گلی دی گل نہیں، اجے کوئی قیمتی چیز ہے اس گھر وچ موجود ہے، میرے نظر میں سنو میں تاریخ کا جملہ، اندر میں نے اس سردار کی نظروں کا تعاقب کیا، اس کی نظروں کا تعاقب کیا، جدھر اس نے نظریں موڑی میں نے مڑ کے ادھر دیکھا اور میرا شک یقین میں بدل گیا کہ اسی بڑے دروازے سے ایک چھوٹی سی بچی باہر، صدقے جاواں چھوٹی سی بچی باہر نکلی جس کا مکمل